کرے جڑے نیکی بھی کرن تے گناہ بھی کرن. آقا کیوں؟ فرمایا رب چاہندا ہے گناہ گار ہوئے گا تے میری رحمت دا پتہ چلے گا. گناہ گار ہوئے گا تے میری رحمت دا پتہ چلے گا. یارا ہے کوئی مرضی خدا ہے، گناہ کر کے آکڑیا نہ کر، گناہ کر کے آکڑیا نہ کر، گناہ کر کے تکبر نہ کریا کر. گناہ کرنا انسان دی جناب والا گھٹی دے وچے کہ بنیا ہی جدوں نسیان وچوں بھلنا دا کام ہے تے بھلن تو بعد غلطی کرن تو بعد جدوں یہ ڈر کے رب دے اگے انج ہاتھ جوڑدا ہے نا، ہائے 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 پھر مالک دی رحمت اچھلے مار دی ہوندی ہے تے فرشتیاں نو رب کہندا ہے فرشتیو آہا یہ نا جدے بنن تے اعتراض کردے سو آ ویکھ لو اینو آندے جے کمال غلطی کر کے غلطی من لینا اپنے مالک دی بارگاہ چ تے میں دے سارے معاف کر چھڈے. میں دے سارے اے او مہینہ ہے جدے ایک لمحے دے اندر اس تو اگلا مہینہ ہور برکتاں والا آ رہا ہے لیکن سرکار دی نسبت نال اس مہینے دیاں فضیلتاں بڑیاں نے، عظمتاں بڑیاں نے. تو حضرت بشر عافی نو جدو سلام ملیا اپنے کارخانہ چلاتا، شراباں ڈولتیاں، ہر شے پن توڑ چھڈی، ننگے پیری اللہ دی بارگاہ چ رب نے نال ہی ولایت دے دیتی. اس علاقے دے ولی کامل دے لڑ لگے، اتھوں سارا فیض ملیا. ہن دوستا سب کچھ جدو ملیا تے پیراں چ جتی نہیں سن پاؤندے. ایک دن لوگاں پوچھیا سرکار گرمی ہوے سردی ہوے تسی ہڈے پیراں دے اندر اسی جتی نہیں ویکھی کدی، اے دی وجہ آپ نے فرمایا گل اے وے جدوں اسی بیٹھے ساں تے ننگے پیر بیٹھے ساں تے رب دا سلام آیا سی، رب دا سلام آیا سی تے اسی خیال ادوں دا یہ کرنے ہیں کہ شاید سانو رب ساڈے رب نو ساڈی اوہی حالت پسند ہے اس واسطے جتی تے پاؤنی نہیں. تے اگوں کرم کی ہویا بزرگ فرماندے نے وحدہ لا شریک نے اس علاقے دے جانوراں نو حکم دے دیتا جانورو خبردار میرے بشر حافی دے راہ وچ کوئی لد پیشاب نہ کرنا. آپ دا رستہ صاف رہندا سی، جانور گزردے بھی سن تے جانور تک بھی لد پیشاب وغیرہ حضرت بشر حافی دے راہ چ نہیں سن کردے. اللہ اکبر کتھوں مقام ملیا؟ ایک بسم اللہ دا ادب کرن دا. اج اسی ہتھیں بسم اللہ لکھنے ہیں اخباراں تے اشتہاراں تے اوہی گلیاں چ رلدے پھردے نے، پھر اسی آنے ہیں ساڈیاں دعاواں قبول نہیں. جڑیاں نظراں دے سامنے یارا اخبار چ بھی اللہ دا نام زمین تے رلدا پیا ہے، بے ادبی ہوندی پئی ہے، بے حرمتی ہوندی پئی ہے. اس واسطے کوشش کریا کر اللہ دی بارگاہ چ کوئی نیکی چھوٹی چھوٹی نہیں ہویا کردی. جے چھوٹی جی نیکی بھی وہ پسند کر لے تے بڑیاں نیکیاں نالوں افضل تے اعلیٰ ہو جاندی ہے. اگر کوئی ایسا کاغذ کوئی ٹکڑا اخبار دا ہو جائے کوئی ہو جائے تو انہوں اٹھا لیا کرو، پیراں چ نہ رلن دیا کرو، انہاں لفظاں دا ادب کرو. اے حروف تہجی جڑے نے بڑے برکتاں والے نے. اللہ ساری قوم نو ہدایت دے دے، کہہ دیو آمین. اللہ اکبر. تو کوئی بھی کاغذ دا ٹکڑا اتے کوئی عبارت لکھی ہے بالخصوص اللہ تبارک و تعالی اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم گرامی اگر آ جائے انہوں فوراً چکو، چمو، متھے تے لاؤ، کتے بلند مقام تے رکھو، کوئی اعلیٰ جگہ بنا کے وہ وچ رکھ دیو، سنبھال کے رکھو تاکہ توہین نہ ہوئے. ادب کرنا اپنی زندگی چ سکھ لے تے پھر بے ادباں نو رب تکا نہیں دیندا. تو ایک مرتبہ بھی محبت نال یاد کریں تے خدا دی رحمت جڑی ہے کئی مرتبہ تینوں جواب دیندی ہے. سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو گناہ گار رب نو گڑ گڑا کے آندا نا یا اللہ تے رب دی رحمت انہوں 70 مرتبہ آندی ہے لبیک یا عبدی، لبیک یا عبدی. او میرے بندے کی گل ہے بولدا کیوں نہیں؟ جدو بندہ پیار نال ایک مرتبہ کہندا یا اللہ رب بندہ لبیک یا عبدی، اے میرے بندے میں حاضر ہاں، میں حاضر ہاں، میں حاضر ہاں. اللہ اکبر، اللہ اکبر. پھر ایک اور روایت ہے فرمایا کہ نیک بندہ یاد کردا نا ایک مرتبہ رب ایک مرتبہ جواب دیندا ہے تے جے گناہ گار کوئی کہے نا رب نو یا اللہ رب 2 مرتبہ آندا لبیک یا عبدی، لبیک یا عبدی. عرض کیتا سرکار ایدی وجہ؟ فرمایا نیک تے او دے راہ تے لگا ہی ہے نا، انہیں ہن اکھڑنا نہیں تے رب دی رحمت چاہندی ہے اینوں میں پیار دیواں. آ جڑا مینوں بھلیا کھلوتا ہے جدوں 2 مرتبہ انہوں جواب ملدا ہے لبیک یا عبدی تے بندے دے نصیب جے کھل جان تے خدا دی قسم ایک چٹکے چ بخشش کراونی کوئی اوکھا کام نہیں. بس دل چ دا پیار لیاؤ. وہ تے رحمت اتنی وسیع ہے. مولانا روم رحمت اللہ تعالی علیہ نے مثنوی شریف دے اندر
ایک حکایت نقل کی تھی. آپ فرماندے نے ایک رات بت خانے وچ ایک بت دی پوجا کرنے والا بندہ انہیں اپنے بت دا نام سنم رکھیا ہے تے آندا ہے یا سانمی. بڑا مشکل چایا سی, بڑی کوئی پریشانی سی تے بڑا گڑ گڑا کے یا سانمی یا سانمی یا سانمی دیاں پکاراں پوندا ہے. بت بول دے نہیں, بولیا نہیں. اسے جناب والا حال دے اندر غم دے اندر مولانا روم فرماندے نے بندہ عالم مدہوشی چلا گیا, پریشان ہو گیا, میرا کی بنے گا, میرا رب مینوں جواب بھی نہیں دیندا, جنوں اسی پکارنے ہیں ساڈی گل سندا بھی نہیں, جواب بھی نہیں دیندا. یا سانمی یا سانمی یا سانمی پکاردا رہیا, جواب نہ آیا. اس حالت غم دے نال بے ہوش ہو کے گر گیا. عالم بے ہوشی دے وچوں ایک مرتبہ منہ چوں نکل گیا یا ساما دی, یا ساما دی. ایک مرتبہ نکلیا, رب کائنات نے آواز دیتی لبیک یا عبدی, اے میرے بندے میں حاضر ہوں. جبرائیل امین نے سنیا اے کیڑا نیک بخت ہو سکتا ہے, کیڑا ایڈا پیارا ہے جنہوں رب کائنات لبیک یا عبدی فرما رہے ہیں. آندا میرے بندے میں حاضر ہوں, منگ کی منگنا ہے. حضرت جبرائیل نے پرواز کی تھی, دنیا دیاں ساریاں مسجداں نوں کھنگا لیا, او بندہ نظر نہ آیا. جنگلاں دے اندر حجریاں دے اندر گیا, دریاواں دے اوتے جا کے بیٹھ کے چار چفیرے ویکھیا, او بندہ نظر نہ آیا. رب کائنات دی بارگاہ چ کیتی یا الہ العالمین, میں ساری دنیا دی سیر کیتی ہے, مینوں بندہ نظر نہیں آیا. رب کائنات نے فرمایا جبریلا تو مسیتاں تے جنگلاں تے حجریاں وچ لبیا ہے, جے اونوں لبنا ہی تے فلانے بت خانے چ جا, فلانے بت خانے چ جا. جبرائیل امین نے عرض کی تھی مولا بندہ ہوئے تیرا بت خانے میں چلا جائے کی ایک ہی وجہ ہے, بت خانے وچ جان والیاں نو تو جواب دینا ہے. فرمایا ہاں او دی گل اے وے, او دی وجہ اے وے, او اپنے صنم دی عبادت کردا, اونوں پکاردا پکاردا بڑی مشکل دی اندر سی, بڑی پریشانی دی اندر. اس پریشانی دی وجہ نال یا سانمی سانمی کردا ہویا بے ہوش ہو کے گر گیا. آخر کار جدوں عالم مدہوشی دی اندر عالم بے ہوشی دی اندر اس آدمی دی زبان چوں بے ساختہ نکل گیا یا ساما دی, ساڈی رحمت نو گوارا نہ آیا. جبریلا جے میں بھی نہ بولدا, جبریلا جے میں بھی نہ جواب دیواں تے پھر او کی سمجھے گا بت بھی نہیں بولدا میں بھی نہیں بولدا, پھر میرے تے بت چ فرق کوئی نہیں رہنا, میرے تے بت چ فرق کوئی نہیں رہنا. تاں تیار پہ کھڑی بولے رحمت دا دریا الہی وگدا ہر دم تیرا, جے ایک قطرہ بخش مینوں کم بن جاندا میرا. رحمت دا دریا الہی وگدا ہر دم تیرا, جے ایک قطرہ بخشے مینوں تے کم بن جاندا میرا. اللہ تعالیٰ دی رحمت تے ایڈی وسیع ہے, ایڈی رب کائنات دی رحمت وسیع ہے کہ بس بندہ پکارن والا بنے تے صحیح, او دی بارگاہ چاوے تے صحیح. میرا رب جڑا ہے خدا دی قسم اپنے بندے دی موڑدا نہیں جے, او دی تے رحمت اسی انتظار چ رہندی ہے بندہ پکارے تے صحیح. اور پھر اے جڑا مہینہ ہے اس مہینے میں ذرا پکار کے ویکھو اے دے وچ راز کی ہے, اے تے جلدی دعا قبول کیوں دی, راز کی ہے. میری ناقص جی عقل چ جڑا راز آیا نا سمجھ وہ سن لو. اس مہینے دی عبادت بھی نفلی ہے, کی ہے فرض نہیں. پنجگانہ نمازاں فرض نے, شب برات دی رات دا جاگنا کوئی فرض واجب نہیں. نفل ہور بھی دنوں چ پڑھے جاندے نے کہ نہیں پڑھے جاندے, رمضان شریف چ بھی پڑھے جاندے ہیں نفل. جڑا رمضان شریف چ نفل پڑھے انہوں فرضاں دا ثواب ملدا ہے. ہاں جی ہن ذرا غور کرنا ہے, اس مہینے دے نفلاں نوں فرمایا 2 پڑھو تے او 400 سالہ عبادت گزار نالوں افضل ہے. یہ وجہ کی ہے, راز کی ہے دے اندر کہ رمضان شریف دے نفل پڑھو تے فرض بن جاندے نے, فرضاں دا ثواب ملدا ہے. اے دے نفلاں نوں فرضاں دی طرف نہیں موڑیا. فرمایا جیڑا بندہ 2 نفل اس مہینے چ پڑھے
تے او جڑا 400 سالہ عبادت گزار بندہ ہے رب او دے نالوں زیادہ اجر دیندا ہے. او دی وجہ او دی اے وے کہ صرف اور صرف سرکار دی نسبت آقا کریم علیہ الصلوۃ والسلام دی نسبت دی وجہ نال کہ سرکار نے فرماتا ہے مہینہ میرا ہے. ہن اس مہینے وچ عبادت تے زیادہ او ہی کرے گا نا جنوں سرکار نال پیار ہے تے جنوں سرکار نال محبت نہیں. وہ پتہ کیا نے اے شب رات دا جاگنا کوئی حدیث صحیح وچوں لبدا نہیں. اب پچھلی مرتبہ بھی کئیاں نے اعتراضات کیتے جی اے جویں شب برات سنی مناوندے نے انج صحابہ منائی نہیں, انج نبی منائی نہیں. اے شب رات دے وچ چراغاں کر دیندے نے, یہ کردے نے, وہ کردے نے. بس گل ہی نہیں. جنوں نسبت ہے وہ تے بولدا نہیں, جنوں سرکار نال نسبت تے پیار ہے وہ اعتراض نہیں کردا, تے جنوں تعلق نہیں, جنوں تعلق نہیں اعتراض تعلق والا کردا ہے یا بے تعلقہ کردا ہے. جدا کوئی تعلق نہ ہوئے وہ اعتراض کرے گا, تے جنوں پتہ ہوئے یار میرے نال دا تعلق ہے اے تعلق ہے تے او دے عیب نوں بھی چھپا جاندا ہے. نہیں یار میرا تعلق ہی اس قسم دا ہے, میں عیب ظاہر نہ کراں, میرے تعلق تے اثر ہوئے گا. تے سرکار دی ذات دے عیباں تو پا کے ہر قسم دی عیب تو سرکار دی ذات مقدسہ پا کے جب سرکار نے کہتا مہینہ میرا ہے تے فرمایا سونیا مہینہ تیرا امت تیری بخشش میری. ہائے ہائے, مہینہ تیرا امت تیری بخشش میری. بس اپنی امت نے کہو. پھر سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اس مہینے شب برات والی رات جیڑا بندہ صلاۃ الخیر پڑھے, حضرت حسن بصری رحمت اللہ تعالی علیہ رضی اللہ تعالی عنہ آپ نے فرمایا میں 30 صحابہ کو سنے ہیں. کنے صحابہ کو؟ 30 صحابہ کو میں سنے ہیں جیڑا بندہ شب برات والی رات صلاۃ الخیر دی نیت نال 100 رکعت پڑھے اور اس طرح پڑھے کہ ہر رکعت دے اندر سورۃ فاتحہ تو بعد 10 مرتبہ سورہ اخلاص یعنی قل هو اللہ احد یہ سورت پڑھے, 100 رکعتاں اس طرح پڑھے. اور پھر کی ہوئے گا؟ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دا فرمان صحابہ دی زبان چو حضرت بصری رحمت اللہ تعالی فرمایا خدا اے اجر اتنا اجر ہے, اتنا اجر و ثواب ہے کہ رب کائنات او دے ول 70 مرتبہ رحمت دی نگاہ نال ویندا ہے. کتنی مرتبہ ویندا ہے؟ اس رات جڑا اے 100 رکعت پڑھدا ہے اللہ تعالیٰ او دے ول 70 مرتبہ رحمت دی نگاہ نال ویندا ہے تے پیار نال ویندا ہے. تے جدو رب پیار نال ویندا ہے تے ہر نظر وچ 70 حاجتاں پوریاں کردا ہے. ہر نظر وچ 70 حاجتاں اس بندے دیاں پوریاں کر دیندا ہے جدے وچوں ادنا تو ادنا حاجت اے وے او دی زندگی دے سارے گناہاں نوں معاف کر دتا جاندا ہے. تسی 100 رکعت صلاۃ الخیر دی نیت نال اس رات ادا کرو. اپنے گھر اپنی جناب والا عورتاں نوں بھی گھراں دے اندر کہنا ہے اس طرح پڑھو 100 رکعت صلاۃ الخیر دی نیت نال ہر رکعت سورۃ فاتحہ تو بعد 10 مرتبہ سورہ اخلاص. ایک طریقہ ہے. دوسرا طریقہ ہے کہ 10 رکعت پڑھی جاوے. کنیاں؟ 10 رکعتاں صلاۃ الخیر دی نیت نال پڑھیاں جان تے ہر رکعت وچ سورۃ فاتحہ تو بعد 100 مرتبہ سورہ اخلاص پڑھی جاوے تاں بھی یہی ثواب ملتا ہے. دوستو شب برات دی رات قریب تر ہے اور اس رات نو اپنی مسجد دے اندر پوری رات دا انشاءاللہ 2 بجے تک جڑا ہے وہ اپنی محفل ہوئے گی. 2 بجے پونے 2 بجے جا کے مخصوص دعا ہوئے گی اللہ دی بارگاہ دے اندر. اس تو پہلے محفل جڑی ہوئے گی او دا بھی سلسلہ تانوں سارے نوں پتہ ہے چلے گا انشاءاللہ العزیز. تو اس رات نو جڑے مغرب دی نماز پڑھن تو بعد کھانا جڑا ہے مغرب تو پہلے کھا لیا جے, اے رات دا کوئی لمحہ ضائع نہ ہوئے. مغرب تو بعد اپنے نوافل نو شروع ہو جاؤ. یہ نوافل پڑھو, عشاء تو بعد پڑھو, پھر تسی مسجد جانا ہے, مسجد چ پوری محفل دے وچ حاضر رہو اور محفل دے اندر حاضر ہو کے اپنے مولا دا ذکر سنو سناؤ. اور پھر اس تو بعد صلاۃ التسبیح انشاءاللہ العزیز مسجد دے اندر پڑھائی جائے گی. صلاۃ التسبیح تو بعد جا کے ذکر اور دعا ہوئے گا. تو دوستو بزرگو اس مبارک رات نو اسی ضائع نہیں کرنا.
ਇਹਦੇ ਵਿੱਚ ਫਿਰ ਫੈਸਲੇ ਦੀ ਰਾਤ ਹੈ। ਕਾਦੀ ਰਾਤ ਹੈ? ਫੈਸਲੇ ਦੀ ਰਾਤ ਹੈ। ਤੁਸੀਂ ਜਿਤਨਾ ਗਿੜਗਿੜਾਣਾ ਹੈ ਇਸ ਰਾਤ ਗਿੜਗਿੜਾਓ। ਇਸ ਰਾਤ ਦੇ ਵਿੱਚ ਜਿਹਦੇ ਤੇ ਕਰਮ ਹੋ ਜਾਣਾ ਹੈ, ਖੁਦਾ ਦੀ ਕਸਮ ਉਹ ਪੂਰਾ ਸਾਲ ਉਹਦੇ ਤੇ ਕਰਮ ਹੀ ਉਹੋ ਹੀ ਰਹਿਣਾ ਹੈ। ਉਹਦੀ ਰੋਜ਼ੀ 'ਚ بھی اللہ تعالیٰ اضافہ فرما دے گا، ਉਹਦੀ ਸਿਹਤ ਦੇ ਅੰਦਰ بھی، زندگی ਦੇ ਅੰਦਰ بھی، جان ਦੇ ਅੰਦਰ بھی، مال ਦੇ ਅੰਦਰ بھی، ہر طریقے۔ اگر اس سال ਵਿੱਚ ਉਹ فوت ہو گیا بشرطے کہ بندہ مومن ہوئے، بولو بولو کی ہوئے؟ شرط ہے کہ بندہ مومن ہوئے۔ تو اس سال دے وچ اگر وہ فوت بھی ہو جائے گا تو رب کائنات انہوں اپنی رحمت کاملہ اور سرکار دے طفیل جنت عطا فرمائے گا، انہوں عذاب قبر تو حفاظت مل جائے گی۔ تو دوستو بزرگو، کوشش سب تو زیادہ کرنی ہے کہ وحدہ لا شریک اپنے پیارے حبیب دے صدقے۔ تو انشاءاللہ اس شب برات دا موضوع جڑا ہے انہوں سلیکٹ کیتا ہے کہ مومن کون ہے۔ ٹھیک ہے، میں مومن کون دسو، لوگاں نو دعوتاں دینی ہیں، اشتہار نہیں چھپاونے۔ کہندے نے اشتہاراں نال عوام کٹھی ہوندی، میں کہا ساڈی قوم نو اشتہاراں دی لوڑ نہیں رہی، ساڈے یاراں پیاریاں نو ہن اشتہاراں دی ضرورت نہیں رہی۔ 11ویں شریف اسی شب برات دے وچ اسے تو لیندی، آئندہ تو 11ویں شریف اپنے وقت تے ہی منائی جائے گی، 10 دا دن تے رات 11 دی، اے ایک 11ویں بس دل کیتا کٹھیاں کر لئیے۔ لیکن ختم اسی 11 دا پھر بھی قضا نہیں کیتا۔ لوگاں نے فون کافی کیتے، میں کہ نہیں تسی سارے بیان واسطے ہونے، وہ رات شب برات ہی ہوئے گا۔ ختم اسی 11 قضا نہیں کیتی، اپنی جڑا سلسلہ شروع کیتا ختم اسی دلا لیا سی۔ تو ہن دوستو بزرگو اس سلسلے میں آپ آگے بدھاؤنا ہے، عبادتاں تے کرنے ہیں تے مومن دی شناخت کرانی ہے کہ ادھر مومن کون ہے۔ مومن اے موضوع لوکاں نو دسو تے ثابت کرنا ہے قرآن چوں، قرآن دے وچوں ہر گل آئے گی۔ قرآن تو انشاءاللہ باہر نہیں جاواں گے، وہ گھنٹے گل ہو جائے، 1.5 گھنٹہ ہو جائے، 2 گھنٹے ہو جان، لیکن جدوں تانوں پتہ لگ جائے نا کہ بھی اے مومن ہے، ادوں اسی بس کریں گے۔ تو انشاءاللہ العزیز اپنے اپنے چکوک چو جتوں آئے جو تھے اعلانات کرو، دوست احباب نو لیاؤ۔ پھر بیان تو بعد درود و سلام ہوئے گا، ختم شریف پڑھیں گے، پھر مختصر دعا ہوئے گی، لنگر تقسیم کر دیتا جائے گا، لنگر کھاندے رہا جے، نال جناب ادھے گھنٹے دا وقفہ دیاں گے، اس ادھے گھنٹے لنگر کھا کے دوبارہ وضو کر کے مسجد وچ ذرا فریش ہو کے بیٹھو گے، پھر صلاۃ و تسبیح دی جماعت کریں گے۔ جماعت تو بعد پھر محفل ذکر ہوئے گی، پھر دعا ہوئے گی، پھر تانوں اجازت ہوئے گی، پاویں مسجد چ نفل پڑھو، پاویں گھر جا کے پڑھو جتھے تسی پڑھنے، لیکن سویر دی نماز با جماعت ادا کر کے پھر بھی سونا نہیں، سورج نکلن تک سرکار دو عالم دی بارگاہ چ درود و سلام پڑھدے رہا جے، پڑھدے رہا جے، پڑھدے رہا جے۔ سورج نکلن تو بعد 4 رکعات اشراق دیاں پڑھ کے پھر سو جایا جے۔ ہو سکتا ہے رات دا جاگنا، دن دا سونا تیرے مقدراں دے واسطے بہتر بن جائے تے سرکار دی زیارت نصیب ہو جائے۔ اللہ اکبر۔ تو مینوں ایک واقعہ یاد آ گیا کہ آقا کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر گنبد خضرا دے سائے تلے 2 بیبیاں بیٹھیاں، ایک بیبی بیچاری تھوڑی پڑھی سی تے وہ بھی درود و سلام پڑھ رہی ہے، ایک بیبی نے نال کتاب کھڑی ہوئی ہے درود و سلام دی، وہ کدی کوئی درود پڑھ دی کتاب تو ویکھ کے، وہ جڑی بہتا پڑھی نہیں سی انہیں ایک ہی درود و سلام یاد کیتا ہے، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ۔ یہ بی بی نقل کر دی ہے کہ میں سرکار دی بارگاہ چ مگن ہو کے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، ساری توجہ سرکار وال، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ پڑھ رہی ہیں کہ میرے نال جڑی دوسری عورت ہے وہ بھی جناب والا طرح طرح دے درود و سلام دی کتاب وہ دے کول ہے، وہ پڑھ دیے۔ میں بڑی پریشان ہوئی تے خیال آیا کاش میں بھی پڑھی ہوندی، کاش میں بھی پڑھی ہوندی تے جے میں اے درود و سلام پڑھ دیے میں بھی پڑھ لیندی، لیکن میں اسے سلسلے فرماندیاں نے میں بڑی پریشان ہوئی تے روح پئی تے درود و سلام پڑھ دی رہی۔ جدوں میں واپس آئی ہاں اپنے مکان تے آن کے لیٹیاں تے سو گئی، میری اکھ لگی، دل جاگیا
آقا کریم علیہ الصلوۃ والسلام دی زیارت نصیب ہوئی وہ تو روندی روندی سو گئی کہ خبرے ساڈا ان پڑھاں دا بھی درود و سلام قبول ہویا ہے کہ نہیں ہویا، ساڈے وال بھی سرکار توجہ کردے نے کہ نہیں کردے۔ بس اسی طرح فرماندیاں سوچدی سوچدی سو گئی، سرکار خواب جائے، آپ نے فرمایا او میری بندی، میری غلام، اے میری امت دی پیاری بچی کیوں پریشان ہے؟ سونیا اس گلوں، فرمایا وہ تے کتاب تو ویندی سی تے توجہ دی کتاب وال سی، میرے وال تو دی توجہ ہی نہیں سی۔ ہائے ہائے، کتاب تے او دی توجہ سی، پڑھدی سارا کچھ سی، توجہ او دی میرے وال نہیں سی۔ کملی نہ بن، تیری تو توجہ ساری میرے وال سی، درود و سلام پڑھو تے توجہ میرے وال کر کے پڑھو۔ فرمایا غم نہ کر، اسی توجہ والیاں وال توجہ کردے ہیں، جدی توجہ کسی اور پاسے ہوندی ادھر ساڈی توجہ بھی نہیں جاندی۔ اس واسطے اس رات وہ درود و سلام جڑا تانوں زیادہ تو زیادہ مزہ دیندا ہوئے، میری گل سمجھ گئے ہو؟ جڑا درود و سلام، جڑا درود و سلام مزہ دیندا ہوئے، جدے وچ زیادہ سرکار وال توجہ جاندی ہوئے، کسے دائیں بائیں خیال نہ جاندا ہوئے، پھر دوزاں نوں بہ کے خدا دی قسم نیویں پا کے محبت نال پڑھدا رہیں، تصور کر لیں، انشاءاللہ میرا رب بھی کریم ہے، میرا کریم بھی کریم ہے، میرا لاجپال بھی کریم ہے۔ یہ نہیں ہو سکتا کہ تینوں خواب دے وچ مشرف نہ فرما۔ انشاءاللہ ضرور خواب دے وچ سرکار دی زیارت نصیب ہوئے گی۔ حاجی امداد اللہ مہاجر مکی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نے کہ لوگوں اگر کسی نو شوق ہوئے آقا کریم دی زیارت دا، ویکھنا چاہتا ہوئے کہ اسی سونے دا مکھڑا ویکھنا ہے، پر میں جمعے رات دا دن گزار گیا، جی رات گزری ہے، اے رات آوے عشاء تو پہلوں غسل کرے، صاف تے سونا تے پاک صاف لباس پاوے، عشاء دی نماز پڑھے، اپنے حجرے وچ آ جائے۔ کتھے آ جائے؟ اپنے حجرے چ بہ جائے خاص وچ، اوتھے 2 رکعت نماز نفل قضائے حاجت دے پڑھے، پھر پڑھن تو بعد آپ فرماندے نے جویں قبلے وال سیدھا منہ میں سلام پھیر لوے، پھر تھوڑا جہا انج ترچھا ہو جائے، ادھر سجے موڈے والے پاسے نو ترچھا ہو جائے، اپنے گھٹنیاں نو پکڑ کے اس طرح کرے، ایتھے کہ جدوں آؤ گے فرمایا ایتھے سیدھا ہی مدینہ ہے، ایتھے سیدھا ہی سرکار دا گنبد خضرا ہے صلی اللہ علیہ وسلم، تے پھر نیویں پا کے آپ فرماندے نے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، سجے موڈے تے الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ، کھبے موڈے تے الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، دل تے ضرب لگاؤ، فرمایا عشق و مستی دی عالم چ چلے جاؤ، کوئی کچھ ہوندا رہے انج بھی محسوس ہوئے گا جی میں کوئی شے تواڈے گھر ڈگ پئی ہے یا کوئی حرکت ہو گئی ہے پیچھے، فرمایا شیطان تانوں طرح طرح دے خیالاں نال ہٹاؤن دی کوشش کرے گا، ادھروں خیال ہٹاؤنا نہیں، ہر پاسیوں کناں نو بند کر دینا ہے، اکھاں نو بند کر کے گنبد خضرا دے تصور دے اندر بس ضرباں لگائی جائیں، الصلاۃ والسلام علیک یا رسول اللہ سجے موڈے تے، الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ کھبے موڈے تے، الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، دل تے ضرب لگا، فرمایا اسی طرح پڑھدا رہیں، جدوں تیرے تے غنودگی آ جائے تے اوتھے ہی سو جائیں، ہائے ہائے اسے مسلے تو اٹھنا نہیں، اوتھے ہی سو جائیں، اے اکھ لگ جائے گی، اے کھل جائے گی، آقا دا دیدار نصیب ہو جائے گا۔ یہ اولیاء اللہ دا نسخہ ہے اور بزرگاں نے دین اس تے بڑا عمل کردے رہے نے، جدوں ہی انہاں نوں یاد ستوندی سی جمعے رات نوں یہ وظیفہ کر لیندے سن تے سونے دا مکھڑا ویکھ لیندے سن۔ تو دوستو بزرگو ساری خوش نصیبی یہ ہے کہ وحدہ لا شریک نے اپنے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام دے صدقے اے مبارک راتاں سانوں پھر عطا فرما دیتیاں، اللہ تعالی حاضریاں قبول فرمائے۔ اور دوستو اے مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام، جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند، جس سوہانی گھڑی
طیبہ کا چاند اس دل افروز ساعت پہ لاکھوں سلام مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں وہ زبان جس کو سب کن کی کنجی کہیں اس کی نافذ حکومت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے لاکھوں سلام شمع بز میں ہدایت یا الہی صدقہ آل رسول یہ سلام اور